نوجوانوں جڑے ویلے قافلے تے جاون دا ویلا آیا اس بچے نے بیڑیاں توڑیاں ہاتھ کڑیاں توڑیاں بیڑیاں توڑ کے قافلے دے نال ملے اپنا باپ چھڑیا ماں چھڑی اپنا چودر چھوڑ کے جائے دادا چھوڑ کے تے بچہ قافلے دے نال ایران تو نکلا ملک شام ول جا رہے تے آسمان ول ویکھ کے کہن لگا نیلی چھت والے میں تینوں ملن آ رہے سبحان اللہ کوئی کدرے بھی رہندا ہوئے میرے نبی نو خبر ہو جاندی ہے ملک ایران دا ایک صوبہ جدا نام اصفہان ہے اصفہان صوبے دے اندر ایک چھوٹی جی بستی ہے جدا نام ایک حبئی وادی دے لوگ آتش پرست نے آگ دی پوجا کرنے والے نے انہاں دا سردار جدا نام بوزخشان اپنے علاقے دا نمبردار تے چودری آگ دی پوجا کرنے والے دا سردار بہت بڑا انہیں حبئی وادی دے اندر ایک محل بنائے دولت اللہ نے بڑی دیتی مگر اولاد ورگی دولت نہیں انہیں اپنے محل دے اندر ایک کمرہ بنائے تو اس کمرے دے اندر ایک آتش کدہ بنائے جتھے ہر ویلے اگ جل دیئے اور باپ دادے پر دادے تو کسی نے اس آگ نو کدے بجھر نہیں دیتا ہر ویلے اگ دی پوجا کر دیں انہیں روزانہ آگ دے سامنے بیٹھ کے پوجا کر کے تے عرض کرنی اے میرے معبود دولت تے بڑی ملی پر منو پتر دے دینا کدے میری کو دولت دا وارث آ جائے میرا بھی دنیا تے نام زندہ رہے پتر مانگ دے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے سکھ پتران دی سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سے آنے اے میوا نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبیاں بھی منگیا کر کر عذر بہانے ابراہیم علیہ السلام نے بھی عرض کی تھی رب حب لی من الصالحین پتر دے زکریا علیہ السلام نے بھی عرض کی تھی رب حب لی من لدنک ذریۃ طیبہ پتر دے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے اگ دی پوجا کردہ بوزخشان دے روز کہندہ میرے معبود میں نو پتر عطا کر اگ نے کی دینا سی اللہ نے انہوں پتر عطا فرما دیتا انہیں اپنے بیٹے دا نام رکھیا مابا گرامی قدر حضرات وڈیری عمر اولاد ملی ہوئے چاہی عجیب چڑھ گئے اکلوتی اولاد تے سیرت نگار لکھ دینے کہ اپنے پتر نو انج پال دا جویں لوگ اپنی بیٹیاں نو پال دے پردے چ رکھ کے بڑے ناز و نام دے نال اپنی بیٹے نو پال رہے چودھریاں دی اولاد سی دولت دی گھر وچ فراوانی سی بڑے اہتمام دے نال اپنے پتر نو نوکر چاکر رکھ کے دیتے جڑے بڑا خیال رکھ رہے تھے بڑے ناز تے نام دے نال بچے نو پالیا جا رہے بچہ جڑے جی میں سنا دے مانگا رانا سلطان صاحب جی بڑے محبت والے میرے پرانے ویر نے آج بڑی دیر بعد انہاں میں زیارت کرائی کہندے نے او شعر سنایو میں انشاءاللہ سنا کے جاواں گا ماں باپ پال رہا تھے ایک دن باپ نے انگلی نہ لگایا تو اس کمرے چلے گئے جتھے آگ پہ جلدی آگ دے سامنے بٹھا کے کہنے لگا بیٹا ہون تو گلہ کرنے لگ پہ ہیں یاد رکھی کہ آج جڑی آگ نا اے معبود ہے تیرا بھی تیرے باپ دا بھی تیرے دادے دا بھی اسی آگ دی پوجا کرنے والے ہیں انہوں اسی اپنا معبود مننے ہیں تو بھی آگ نو پوجتے ایدے کلو جو مگنا ہے آگ کلو مگنا ہے بچہ پہلے دن جدو آگ دے سامنے بیٹھ کے پوجا کرنا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ سنجری جدو آپ اجمیر شریف ڈیرے لگائے نا آپ نے کسے دسیا کہ تہاڈے قریبی ڈیرہ لگایا 6 آتش پرست نے جڑے اگ دی پوجا کر دیں اتنا زہد تے تقوی کما دینے اتنی عبادات کر دینے کہ 6 مہینے روزہ رکھ دینے 6 مہینے دے بعد تھوڑا جا کھانا کھا کے روزہ افطار کر دینے پھر 6 مہینے دا روزہ رکھ لیں دینے انہاں
آتش پرستان نے کسے جا کے دسیا کہ تہاڈے قریب ایک اللہ دا ولی آئے وہ زیارت کرنا ہے خواجہ صاحب رحمت اللہ علیہ انہوں نے فرماما لگے تسی تقوی تے اتنا مجاہدہ اتنا کر دے ہو تے پوجا اگدی کر دے ہو انہوں آتش پرستان نے آکھیا کہ بابا جی تہاڈے نبی تے جڑا اللہ نے قرآن نازل کیتے نا اس قرآن چک آیت پڑھ کے اسی اگدی پوجا کرنے شروع کی تھی آپ نے فرمایا وہ کیڑی آیت پڑھا بھائی پڑھا سنی ماں دا پتر بولے سبحان اللہ تو ہاڑے پیڑ دیا فدامہ گونج دیا رہنے جو بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ فرماتا ڈرو آگ کھولو جدہ بالن انسان سے پتھر ہو مر گیا وہ کہنے لگے کہ بابا جی اللہ نے فرمایا قرآن ایچے کہ آگ کھولو ڈرو تے ادہ بالن انسان سے پتھر بنن گے اسی آگ دی پوجا اس واسطے کرنے ہاں کہ قیامت میں جدو اللہ سانو آگ وچ سٹے تے اے آگ سانو ساڑے نہ انہوں ساڑے نہ پیار ہو جائے ہاس کے بابا معین الدین چیتی ہے جو میری رحمت اللہ علیہ فرماندے نے بس اینی وجہ تو دی پوجا کری جاندے ہو کہنے لگے جی بابا جی نے اپنی جتی اتار کے آگے چسکتے بڑی دیر جتی آگے ویچ رہی آپ نے انج کر کے نا بڑی دیر دے بعد ہاتھ ڈال کے جتی بار کڑی تے انہوں نے جتی وکھا کے فرماندے نے چلے ہو ایویں آگ دی پوجا کری جاندے ہو آگ دے یاری مالک نہ لا لئیے تے آگ تے جتی دا تسمہ نہیں ساڑ سکتے یہ یاری آگ دے مالک نہ لگ جائے آگ تے جتی دا تسمہ نہیں ساڑ سکتے گرامی قدر حضرات بچہ بھی جدوں ماں با آگ دے سامنے بیٹھا نا تے پوجا کر لگا پر بچے نو خیال آیا کہ نہیں اے معبود نہیں ہو سکتی جڑی پانی ڈالیں بجھ جائے وہ آپ معبود تے نہیں نہ ہو سکتی جڑی اپنے آپ نو نہ بچا سکے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام جدو بچے سننا تے آپ دا چاچا آزر بت بنا دا سی او دے بچے روزانہ بت ویچن جاندے تے آزر دے بنائے بت بڑے مشہور سن او دے بت جڑے کندے آتے لاد کے تے بچے بت ویچن جاندے بڑے چنگا بت ہے میرا بت بارش بھی برسا دیندہ ہے دوسرا آواز دے کے کہندہ آ میرا بت جڑا نا اے پتر دیندہ ہے تیسرا بول کے کہندہ آ جڑا میرا بت ہے نا اے دعاواں قبول کر دے ایک دن آزر نے چاچے نے بت بنا کے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے دیتا جا بت بیچ کے حضرت ابراہیم علیہ السلام بت بیچن ٹور پہ رب دا نبی بت دے گلے چ رسی ڈال کے نا انہوں گسیڑ دے گلیاں چلے جا رہے تے آواز پتہ کی دندنے فرماندنے بت لے لو بارش بھی نہیں پاندہ بت لے لو بارش بھی نہیں پاندہ پتر بھی نہیں دیندہ سندہ بھی نہیں بولدہ بھی نہیں بت لے لو تے رسی پاک دے گلے چ گلیاں تے گسیڑتے تے ذلیل کر دے بتاں نو جا رہے ایک مائی نے کھڑکی کھولی تے کھڑکی کھول کے کہندی ابراہیم اب بت مینوں بیچ دے آپ نے فرمایا تیرا پہلا بت کتھے گیا کہنے لگی چور لے گیا کی لگے چور لگے ابراہیم علیہ السلام واہ ابراہیم تیری عظمت تو صدقے کیا دلائل دیتے اللہ دی توحید دے بول کے فرما دے اما میں نو سچی دس جڑا اپنے آپ نو چور کو نہیں بچا سکیا اپنی راکھی نہیں کر سکیا وہ تیری راکھی کی کرے گا گل مائی دے دل نو لگی تے مائی بول کے کہندی ابراہیم کوئی او بھی رب ہوندہ جڑا ساڑی راکھی کرے آپ نے فرمایا او بھی ہوندہ ہے مائی کہندی کنے دا ملدہ ہے وہ کنے دا ملدہ ہے رو کے فرمان لگے او پیسیاں نال نہیں ملدہ مائی کہندی کنج ملدہ فرما تو میرا پڑھ کلمہ میں تینوں دے نال ملا دے کلمہ پڑھ میں تینوں سے رب نال ملا دے جڑا ساڑیاں رکھیاں کر دے فاللہ خیر حافظ و ارحم الراحمین ان کل نفس لما علیہا حافظ گرامی قدر حضرات حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نے بھی فرمایا کہ آگ مالک نہ یاری لگ جائے تے آگ تے جتی دا تسمہ بھی نہیں ساڑ دی او بچہ جدو بہت آگ دے سامنے بیٹھا نا تے او دے اندر ایک ہوری آگ لگی او آگ کیڑی چلنا لے کے تو انہوں حضرت بابا بلے شاہ دے دربار تے چلو تسی نہیں بولے پھر کدے لے جاواں گے میں تو انہوں عرض کیتا تھی میں حافظ آباد سے جانا میں نہیں سبحان اللہ دے دیو میرا حافظ آباد تک گزارا ہو جاؤ ہے حضرت بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے آگتے عشق تو میں ایک
برابر تے عشق دا نام بدھیرا اگ بلے ساڑے ککھ تے کانے تے عشق ساڑے تن میرا اگ بلے تے بجاوے پانی دسو عشق دا دارو کیڑا کھلے شاہ اتھے کچھ نہیں سجدہ جتھے عشق نے لا لیا ڈیرا بار دنیا دی آگ تے اندر عشق دی آگ لگی او جڑی دوزخ دی آگ نو بجا دیں دی تب پھر دنیا دی آگ بچے دا دل نہ کرے میں آگ دی پوجا کرا تھوڑا جا بچہ تھوڑا جا لڑک پان تو جوانی مل ٹوریا نا 8-10 سال دی عمر ہوئی تے ایک دن باپ نے پتر نو بلا کے آکھیا کہ میں کدھر سفر تے 2-3 دن واسطے چلے ہاں تے پتر تو چودھریاں دا پتر ہیں میرے بعد غلام کدھر بگڑ نہ جاواں تے انج کرنا ہے اپنے کھیتاں تے جانا ہے تے زمینداری کرانی ہے تے غلامہ دا خیال رکھی کام ٹھیک کر دینے کہ نہیں ادھر غلامہ نے دسیا کہ آج تو بعد میری ذمہ داریاں میرا پتر بابا ادا کرے گا نازاں دا پالیا پتر پہلے دن جدو اپنے گھر چو نکلیا ٹوریا پہلیاں والا پہلے دن گھروں نکلیا تے عجیب طرح دنیا داری پر پیا ویکھدا ہے اچانک بچے دے نا گلی وچ آواز کرنا وچ گھنٹیاں دی آئی کیوں گھنٹیاں پیاں بج گئی بچے دی عادت ہوندی ہے کہ بچے جدھر گھنٹیاں دی آواز یا کوئی ایسی چیز دیکھن تے بچے بھول جاندے نے کم کیڑے ایسا بچے ادھر ٹرتا مابا گھنٹیاں دی آواز وال ٹریا تے جا کے دیکھا کہ گھنٹیاں دی آواز عیسائیاں دے گرجے وچوں آ رہی ہے عیسائیاں دے گرجے تے دروازے تے سیڑھیاں تے جا کے بیٹھ کے دیکھا تے اندر عیسائیاں دے پادری اور عیسائی بیٹھ کے تے اپنی پوجا پاٹ اپنی عبادت پہ کر دینے تے گھنٹیاں بجا کے عبادت کر دینے آج بھی عیسائی تسا دیکھو گھنٹیاں بجا دینے اسی اذان پڑھ کے لوگوں کٹھے کرنے وہ گھنٹیاں بجا کے کٹھے کر دینے ماں باپ سارا دن بیٹھ کے تے عیسائیاں نو عبادت کردہ ویکھدا رہیا شام میں جدو گھر آیا تے اگلے دن دوبارہ جدو کھیتا میں ٹریا تے پھر گھنٹیاں دی آوازیں بچے دا دل ادھر کھیچ دے کل تے بچہ سیڑھیاں تے بیٹھا مگر اج اندر جا کے نہ تے انہیں عیسائیاں دے پادری دے قریب بیٹھ کے تے عیسائیاں دے طریقے نال اللہ دی عبادت کرنا شروع کر دیتے ماں باپ نو سکون ملیا تیسرے دن پھر سارا دن گرجے چو گزار کے تے عبادت کر کے چلا گیا 3 دن دے بعد جدو باپ گھر آیا تے بوزخشان نے اپنے غلامہ نو پوچھیا ہاں بھائی میرا پتر کھیتا مل آیا تے کیسا کام ہویا غلامہ کیا تے آیا ہی نہیں ماں نو پوچھا تے ماں نے آکھیا میں 3 دن بھیج دی رہی ہیں باپ نو خیال آیا میں تے بڑے نازاں نال پالیا سی تے 3 دن پہلی بار گھروں نکلیا تے پہلے دن ہی آوارہ ہو گئے گیا کتھے انہیں منہ تے تھپڑ بیٹے دے مارے جڑے نازاں نال پالیا سی پوچھا کتھے گیا سی بچے نے جھوٹ بولنا کدے سکھے نہیں سی ماں نے ہاتھ جوڑے تے عرض کی تھی بابا او عیسائیاں دا گر جائے تے اوتھے عیسائی عبادت پہ کر دے سن اپنے رب دی تے میں انہاں نال جا کے عبادت کردا رہیا باپ دے دل نو ہاتھ لگیا تے انہوں خیال آیا کہ اگر میرا پتر ہو کے تے اللہ دی عبادت کرنا شروع ہو گیا تے میں تے آتش پرستہ دا سردارہ تے میری تے چودر مک گئی کلی میری اولاد ہے تے میں سارے آتش پرستہ دا علاقے دا سردارہ تے میرا پتر ہو کے اگ دی پوجا نہیں کر دا تے اے اللہ دی عبادت کر دے انہیں پتر نو کمرے چ قید کر دیتا 2-4 دن سختی کی تھی پر پتر پیران تے مضبوط رہا عشق آ گیا نا پیران تے مضبوط ہو گیا بچے نے آکھیا میں عبادت انہاں دے رب دی کرنی ہے باپ نے دیکھا کہ سختی نہیں ماندا قریب بیٹھ کے کہنے لگا پتر اپنا رب چھڑ کے تے غیراں دے رب دی عبادت نہیں کری دی باپ پتر نو سمجھاندا تے پتر باپ نو پیا کہ ابو جی میں ویکھ کے آیا ساڈے رب نالوں انہاں دا رب چنگا ہے پتر باپ نو پیا سمجھاوے آکھے ابا جی ساڈے رب نال انہاں دا رب چنگا ہے لے چلنا پھر بابا بلے شاہ دے دربار ہوتے یار بولو سبحان اللہ یہ تقریر 3-4 گھنٹے والی ہے میں تو انہوں گھنٹے انشاءاللہ سنا کے چلے جانا ہے بھائی میں تو انہوں عشق دے پینڈے پا چلے ہیں ایمینی بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا
مرضی دے کم نہ رابے خدا نہ قرابے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ رابے خدا نہ قرابے خدا جتھے چاہے چکا دے عاشق تصر نہ کعبہ بنا کربلا بے خدا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری علماء حق اہل سنت سبحان اللہ زندہ باد زندہ باد اچھا بولو سارے بھائی زندہ باد بے شمار ہون بولو سبحان اللہ عشق میں سوکھا نہیں ہو سجنان بھائیدہ عشق میں سوکھا نہیں ہو سجنان بھائیدہ کدے کدے دید لے سولی چڑھ جائے کدے کدے دید لئی سولی چڑھ جائی باپ پتر نو دن بھی مار دے تے رات بھی مار دے کہندہ تس اگ دی پوجا کرنی کہ نہیں تے بچہ کہندہ مانا دے ہی نہیں ایک دن اس بچے نے پادری نو پیغام بھیجا کہ او جڑے رب دی تو عبادت کرنا میں اس رب نو ملنا چاہنا میری ملاقات کرا توجہ ہے سبحان اللہ ہمیشہ مشرک نے یہی سمجھا کہ رب او ہوندہ معبود او ہوندہ جڑا اکھ دے سامنے ہوئے انسان نے کدے پتھر دا رب بنا کے پوجا کی تھی کدے درخت نو پوج لیا کدے چن نو پوج لیا کدے سورج نو پوج لیا کدے اپنے ورگے انسانہ فرعون تے نمرود نو پوج لیا کدے اگ دی پوجا کر لی کیونکہ انسان سمجھ دسی معبود او ہوندہ جڑا اکھ دے سامنے ہوئے اتے نبیاں کے دسیا کہ جلیا جڑا نظری آ جاوے وہ تو رب ہوندہ ہی نہیں جنہوں اس ظاہری اکھنا انسان دیکھ سکے وہ نہیں رب وہ دا جسم بھی نہیں وہ دا وجود بھی نہیں لا مثل لہو ولا مثال لہو نا وہ دی مثل تے نا وہ دی مثال وہ بچہ سمجھ دا سی کہ جی میں آگ ہر ویلے سامنے رہ دی انہاں دا معبود بھی کوئی ایمیں دا کہنے لگا کہ میں اپنے رب نال ملا اس پادری نے پیغام بھیجا کہ میں رب نال نہیں ملا سکتا میری اتنی اوقات نہیں ہاں ملک شام چلا جا اوتھے ساڈا مرکز عیسائیاں دا اوتھے جڑا پادری ہے نا وہ تینوں رب نہ ملاوے گا اور رب دا بڑا قریبی ہے بچے نے پیغام بھیجا کہ میں ملک شام کی میں جاما پادری نے پیغام بھیجا کہ فلان رات قافلہ ایران تو شام والا جانا ہے تیاری کر کے آ جاویں میں تینوں شام بھیج دے مانگا لو بھائی عشق دی داستان شروع ہو گئی میں لفظ اولاد ترجمہ سنانا بس نوجوانوں جڑے ویلے قافلے دے جاواں دا ویلا آیا اس بچے نے بیڑیاں توڑیاں ہاتھ کڑیاں توڑیاں بیڑیاں توڑ کے قافلے دے نال ملے آؤ اپنا باپ چھڑیا ماں چھڑی اپنا چودر چھوڑ کے جائے دادا چھوڑ کے تے بچہ قافلے دے نال ایران تو نکلا ملک شام ور جا رہے آؤ تے آسمان ور ویکھ کے کہن لگا نیلی چھت والے آؤ میں تینوں ملن آ رہے میں تینوں ملن آ رہے آ گیا
ملک شام پادری نو آکے پچھلے پادری دا سلام دے کے کہنے لگا کہ میں نو رب نل ملا پادری نے دیکھیا کہ تے بچہ سادہ ہے انہیں آکھیا رب ایمیں نہیں مل دا آکھیا کیویں ملے گا آکھیا میری خدمت کر میرا رل کے عبادت کر پہلے میری خدمت کر پھر میں تینوں رب نہ ملاواں گا بچہ رب نو ملن دی خاطر نہ پادری دی دن تے رات خدمت کر رہا خدمت کر دیا بچے نو پتہ چل گیا اے پادری تے بڑا دنیا دار ہے عیسائی نو جنہیں صدقات خیرات دے دے اے جمع کردہ رہتا سونے دے مٹکے بھر بھر کے انہیں زمین چ دفن کیتے اچانک اس پادری دے مرن دا ویلا آ گیا آخری ویلا آیا تے مابا دے سرانے بہ کے رو کے کہنے لگا آپ تے تو ٹور چلے تے میں نو رب نال کیوں نہیں ملایا اس پادری دی روح پرواز کر گئی تے ماں باپ دے سرانے بہ کے روندا رہا کہ میں تے ساری دنیا ایتھے چھڑ کے آیا سا رب نو ملن واسطے تے انہیں ملائے نہیں آپ ہی مر گئے پادری مریا تے عیسائی روون لگے تے ماں باپ کہندے روو نہ تے بڑا دنیا دار سی انہاں پوچھا کیویں ماں باپ نے زمین کھود کے سونے تے چاندی دے مٹکے 6 نکالے آکھیا آ ویکھو جنہیں صدقے خیرات دیندے رہے ہو تے آپ جمع کردا رہے عیسائیاں نے اس پادری دی لاش نو سولی تے لٹکا دیتا تاکہ آون والا دوسرا پادری دنیا داری نہ کرے ماں باپ تے ٹھہر گیا جڑا نواں پادری آیا بابا کہندا میں دیکھیا تے بڑا اللہ والا تے بڑا قرب والا او بڑا اللہ دا پسندیدہ بندہ تقرب الہی والا ہر ویلے عبادت کردا تے ماں باپ دے نال رل کے عبادت کردا نوجوانوں کچھ عرصہ گزریا تو اس پادری دی بھی موت دا ویلا آ گیا تے ماں باپ دے سرانے بیٹھ کے رو کے کہنے لگا تو بھی ٹر چلے تے مینوں رب نہ کون ملاوے گا اس پادری نے مرن لگے آکھیا کہ میں تے تینوں رب نہ نہیں ملا سکدا ہاں اگر رب نو ملنا ہے تے او موصل شہر ہے اوتھے چلا جا اوتھے جڑا پادری رہندا او میرے نال زیادہ اللہ دے قریبی ہے او تینوں رب نہ ملاوے گا اے پادری مر گیا تے مابا ٹریا تے موصل شہر دے اندر چلا گیا اوتھوں دے پادری دی بھی خدمت کردا رہیا تے اس پادری دا بھی آخری ویلا آ گیا نوجوانوں جدوں پادری بھی مرن لگا تے بچہ ہن اودے سرانے بیٹھ کے بھی رون کے کہنے لگا تو بھی ٹر چلے تے مینوں تے رب نہ کسے ملائے نہیں تے میں تے جگ سارا چھڑ کے آ گیا انہیں آکھیا کہ میں بھی رب نہ ملا نہیں سکدا انج کر اموریا شہر چلا جا اتھوں دا پادری تینوں رب نہ ملاوے گا اے پادری مر گیا تے ماں بائی نے چھوڑ کے تے اموریا چلا گیا نوجوانوں جڑ ویلے اموریا والے پادری دیاں اے بڑیاں خدمتاں کردا رہیا کتاباں چ لکھیا اس پادری دا بھی آخری ویلا آیا پادری دے سرانے بہ کے ماں باپ رہی جا رہے ہوں تے کہنے لگا تم بھی ٹر چلے آئے میں نو رب نال تم ہی نہیں ملایا میں ماں چھڑ کے آیا باپ چھڑ کے آیا چودرہ چھڑ کے آیا اس پادری نے سینے نہ لگا لیا کہنے لگا تو میرے بیٹیاں برگا ہے کہنے لگا یاد رکھی اس ویلے دھرتی تے کوئی انسان نہیں جیڑا کسی نو رب نال ملا سکے دنیا جاہلیت والی آ گئی کوئی انسان رب نال نہیں ملا سکدا ماپا دیاں چیخاں نکل گئیاں کہنے لگا میں تے دنیا چھڑے آیا اس پادری نے جاندی واری سینے نہ لایا کہنے لگا رونا پر میں تینے کو خوش خبری دینا او دنیا تے آنا والا ہے جنہیں دنیا نو رب نال ملا دینا آنا والا ہے جنہیں لوگاں نو رب نال ملا بے شمار پادری نے سینے لگا کے آکھیا رو نہ او آن والا ہے کتابہ چ لکھیا ایک آوے گا انجیل چ بھی لکھیا ہے تورات چ بھی لکھیا ہے تے زبور چ بھی لکھیا ہے آوے گا ماں با جلدی انہوں پوچھا دا مرن تو پہلے میں نے دس جاؤ دا نا کی ہے پادری کہنے لگا جی سچی پوچھے تے میں نے نا دا پتہ کوئی نہیں ماں با کہنے لگا پھر جلدی کر میں نے مرن تو پہلے دے شہر دا نام دا سجاؤ میں آپ ہی ڈھونڈ لوں گا کہنے لگا جی سچی پوچھے تے میں نے شہر دے نام دا بھی نہیں پتا ماں با رو کے کہنے لگا تینوں نام دا بھی نہیں پتا شہر دا بھی نہیں پتا علاقے دا بھی نہیں پتا میں کتھے انہوں ڈھونڈا پادری مرن تو پہلے کہنے لگا مگر تینوں نشانیاں میں نے یاد نہیں کہنے لگا نشانیاں 10 پادری کہنے لگا پہلی نشانی ہے کھجوراں والا شہر ہوئے گا
شہر کھجوراں والا یہ میں نے کہہ رہے سانا جو مدینے دی گل میں اس بات شروع کی تھی یہ ساری یہ گلہ آ جانی ہے کھجوراں والا شہر ہوئے گا کہنے لگا دوسری نشانی یہ ہوئے گی کہ وہ دے دعا کمبیاں دے درمیان مہر نبوت ہوئے گی کہنے لگا تیسری نشانی اے بے صدقہ نہیں کھاوے گا تے جے کو ہدیہ تے تحفہ دے گا تے او کھا لوے گا آئی تھے نشانیاں ہو دیا کتابہ چلکھیاں ماں باپ پادری دے سینے تے لیٹ کے روپیا روے تے پادری دی روح پرواز کر گئی بچے نے رو کے آسمان والے کھیا کہنے لگا تینوں کتھے ڈھونڈا ربا میں تینوں کتھے ڈھونڈا کئی روپ بٹائے ایسا تیرے ملنے گئی جوانوں حضرت پیر حیدر شاہ تاجدار کھرتو شریف نے دا عجیبی رنگ پیش کیتا آپ فرماتے ہیں عشق لگاؤں سکھیڑاؤں کھیڑ دینوں عشق لگاؤں سکھیڑاؤں کھیڑ دینوں کھیڑا بھول دیاں بھول گئیاں میٹھی کی تیسی طرح بھولے لبالی انہوں بیخ دیا کھل گئیاں کچل پایا سیار دے دیکھنے لئی جو ڈل دیا ڈل گئیاں کہ علی حیدر شاہ کلی میں نہیں رل دی کئی سونیاں رل دیا رل گئیاں علی حیدر شاہ کلی میں نہیں زندہ باد زندہ باد زندہ باد بچہ جدو دنیا تو ٹر گیا زندہ باد بچہ جدو پادری نے بیکھا دنیا تو ٹر گیا تے بچہ کہندہ انہوں دفن کیتا گیا تے تھوڑی جی میرے کو پیسے کٹھے ہوئے سن کہندہ میں انہاں پیسے دیا گاواں تے بکریاں خرید لئی اموریا شہر دے وچ جا کے تے میں شہر دے باہر جا کے تے میں چراغاہ وچ ہر ویلے بکریاں تے اونٹ تے اپنیاں گاواں چارنا پتہ نہیں گاواں او کھجوراں والا شہر کیڑا ہے علامہ صاحب او بچہ کدے دائیں کدے بائیں کان لگا کے لوگاں دیا گلاں سن دا کوئی کھجوراں دیا گلاں کرے تے میں پوچھا کھجوراں والا شہر کیڑا ماں با کہندے کہ میں گاواں تے بکریاں پہ چاراں تے اچانک ایک قافلہ قریب تو گزریا تے اس قافلے دے دو افراد آپس چ گلاں پہ کر دے تے ایک دوسرے نو پیا کہے کہ اس سال کھجوراں بڑیاں چنگیاں ہویاں نے کھجوراں بڑیاں ماں با دوڑ کے قریب آ کے کہنے لگا جڑی گل کی ذرا پھر کرے آ لگے اسی اپنے کاروبار دیا گلاں پہ کرنے آؤ اس سال کھجوراں بڑیاں چنگیاں ہویاں نے ماں بانوں کہنے لگا ذرا جلدی دسے آ جائے یہ کھجوراں والا شہر کیڑا ہے انہاں آکھیا تینوں نہیں پتا کہنے لگا میں تے گلی گلی پہ ڈھونڈنا انہاں آکھیا جیڑا کھجوراں والا شہر ہے انہوں مدینہ آکھدے انہوں مدینہ کہندے ماں نے ہاتھ جوڑ لائے کہ کہنے لگا جلدی کرو میں نو یوتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں نے انہاں آکھیا سائیں میں لے کے نہیں جانا کچھ پیسے لگنے نے آکھیا پیسے دے کوئی نہیں میریاں گاواں بھی لے لو بکریاں بھی لے لو پر اوتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں ایک باری کھجوراں والے شہر لے جو اتھے میرا باہی واسد ہے شاہ جی انہوں کھجوراں بھی لے لیاں تے انہوں نے گاواں بھی لے لیاں بکریاں بھی لے لیاں آکھیا آتے انہوں کھجوراں والے شہر لے چلیے کھجیاں والے شہر تھوڑا جا دور گئے نا
راہ بچ ایک علاقہ آیا جہاں نام ہے وادی القرآن چونکہ سونا بڑا سی نا چودھریاں دا پتر سی نازاں دا پڑیا سی رنگت بھی گوری وہ قافلے والے دی نیت بدل گئی تے وادی القرآن دے اندر ایک منڈی لگی اتھے غلام پہ وک دے تے اس بچے نبیوں نہ مار کے نا بکریاں تے گاواں خرید لیاں کور رکھ لیاں تے لے کے تے بچے نو غلام بنا کے بیچ دیتا واہ عشق تیرے بلے بلے ایتھے یوسف ورگے وک جاندے بچپن سی حضرت یوسف علیہ السلام دا تے آپ نے ایک دن آئینہ ویکھیا تے آئینے وچ اپنی حسن ویکھیا نا تے خیال کی آیا بچپن چ خیال آیا ایڈا میں سونا پتر بھی نبی دا آپ بھی نبی پوترا بھی نبی دا پڑ پوتا بھی نبی دا چار نسل در نسل نبی میرے نبی نے فرمایا ابن الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم یعنی یوسف بن اسحاق یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم خیال آئے میں ایڈا سونا میں تے نہیں نہ وکنا کدرے میں تے کو غلام تے نہیں نہ میں تے نبیاں دا پتر تے آپ بھی نبیاں میں تے نہیں وکنا تے انجھے جڈا میں سونا کدے میں غلام دا پتر ہوندا تے میں وکنا سی تے بڑا مہنگا وکنا سی جڈا میں سونا اللہ نے بتی کھوٹے سکیاں تے وقا دیتا تے کیا حسن گھنے تے مان نہ کری میں تیرے جس سونے کھوٹے سکیاں تے وقا دینا واوش کا تیرے بلے بلے یوسف ورگے سونے کھوٹے سکیاں تے وک جاندے تھے عشق دی وادی وچ بچہ وک گیا وادی القرآن دے اندر خریدار جدو خرید کے ٹرے نا تے بچہ انہوں نے جاندہ پوچھتا مینوں کتھے لے کے چلے ہو انہیں آکھیا سی مدینے چلے اسی تینوں خرید کے مدینے لے کے جا رہے ہیں وہ بچے دی چیخ نکل گئی آسمان بلوے کے کہنے لگا دنیا بنان والے چودھریاں دا پتر سا ماں چھڑے آیا ابو چھڑے آیا دارتا چھڑے آیا ذمہ داریاں چھڑے آیا گلی گلی برباد ہو گیا غلام بن کے وک گیا رو کے کہنے لگا دنیا بنانا والے یہ کدے ہن بھی مل جائے کہ سودا مہنگا کوئی اجے بھی مل جاتے سودا مہنگا کوئی رسول کے غلام ہے موت بھی تو زندگی فضول ہے زندگی سبحان اللہ سبحان اللہ نوجوانوں قافلہ ٹوریا جدو مدینہ دے باہر آیا تے او دور تو کھجوراں دے درخت نظری آئے نا تے بچہ قافلے دے ایک ایک جینوں ہاتھ لگا کے پوچھے او درخت کیڑے نے انہاں کیا اینوں ہی تے کھجوراں والا شہر کہندے نے اے جے کھجوراں والا شہر ہے اینوں ہی مدینہ کہندے نے اجڑ چار دی پھراں میں بدوان دے اجڑ چار دی پھراں میں بدوان دے میرا گلیاں شمار آ جائے ایسے واسطے کرام نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے اسے واسطے کرام نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے وہ بچہ جدو مدینے دی گلیاں چاہے نا تے نالے گلیاں چ پھیرے نالے کھجوراں دے درخت ویکھے تے نالے ڈھونڈے او کتھے وی جڑا رب نال ملانا او کتھے جڑا رب نال ملانا
مالک جدو گھر لے کے آیا تے کہنے لگا تیری ڈیوٹی یہ وے کہ کھجوراں دی درختاں تے کھجوراں دا پھل پک گیا ہے تے ہن انج کرنا روزانہ پکیاں کھجوراں اتار رہی ہیں تے انہاں نو کریٹ وچ بند کرنا تے میں منڈی ویچ کے آیا کراں گا آسمان ول ویکھ کے کہندا ہے ڈیوٹی بھی کھجوراں دے باغ وچ لائی جے کھجوراں دے باغ وچ ڈیوٹی لگ گئی نوجوانوں پہلے دن جدو بچہ باغ وچ کھجوراں دے گیا تے او اوپر والی ٹہنی تے جا کے بیٹھ گیا جتھوں سارا مدینہ نظری آوے تے اتے بیٹھ کے نا اوپر والی ٹہنی تے دائیں بائیں تے مدینے دی گلی گلی وال جھاتی مار دے او کتھے وے یہ دلی میں آیا او جڑا رب نال ملاندا ہے اور چشتی صاحب عشق مدینے پہنچ گیا حسن اجے نہیں آیا کملی والے اجے مدینے آئے نہیں حضور اجے مکے پہ بس دے عشق پہلے یار دی گلیاں دا طواف کرنا آگیا ادھر حضور ہجرت کر کے نا تے مدینے والا آ رہے تو ادھر مابا مدینے پہنچ گئے میرے آقا علیہ السلام نے آ کے نا تے او مقام قباء دے اجے ڈیرے لگائے تے مدینے والے صبح تو شام میرے نبی دیاں راواں ویکھ دے میں پہلی بار مدینے گیا نا تے میرے ایک دوست نے علامہ صاحب تے مینوں لے گئے ایک گلی وچ تے ایک مقام تے کھڑا کر کے کہنے لگے اسی صاحب آؤ جگہ جتھے مدینے والے ہجرت والی رات کھلو کے نبی پاک دا انتظار کر دے سن مقام دا نا سنیت الوداع ہے میں پوچھا علامہ صاحب اتھے کھلو کے انتظار کیوں کر دے سن کہنے لگے آسی صاحب اس دور وچ مدینے چ سب تو بلند جگہ سی اتھے کھلو کے بڑی دور تک نظر آوندا سی میں اتھے کھلو کے جدو دور تک ویکھیا تے مینوں عشق دی رمز دی سمجھ آ گئی کہ آج انہاں نوں ماہی دیاں اڈیکاں ہوندیاں نے نا جنہاں نوں کسے سونے دی سیک ہوئے جنہاں نوں تانگ ہوئے کسے محبوب دی اور نیویاں جگہ تے کھلو کے یار دیاں راواں نہیں اڈیک دے اچھیاں تھاواں تے کھلو کے ماہی والے ویکھ دے نے تے تسلی انہاں دی پھر بھی نہیں ہوندی اڈیاں چوک کے پپا پار ہور اچھے ہو کے یار دی راہ ویکھ دے نے تے دروازہ ہوا نال بھی کھڑ کے تے انہاں نوں انج لگدا جویں یار آیا ہے انہاں نوں انج لگدا جویں ماہی آیا ہے اڈیکاں والے دے تے رنگ ہی بکھرے ہوندے نا گجرات جائیے نا تو تھے کہ بابا کاما والی سرکار بڑا مشہور دربار شریف ہے بابا جی دنائے حضرت بابا کرم الہی المرو بابا کاما والی سرکار ساری زندگی بابے نے کویاں نال پیار کیتا آج بھی دربار تے جا کے دیکھو اتنے کوے تو ساں کدے کٹھے نہیں ویکھے ہونگے جنہیں بابا کاما والے سرکار دے دربار تے ہوندے آپ دی زندگی چ کسے پوچھا سی حضور کوئی طوطے پالدا کوئی کبوتر پالدا کوئی کوا ایک مور پالدا کوئی چڑیا پالدا ایک کوے نال بھی کدے کسے پیار کیتا ہے ایڈا کالا رنگ دا کان آپ نے فرمایا مینوں پتہ ہے اس کالے نال پیار کوئی نہیں کردا پر میں سنیا یار اس کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے علماء فرماتے نے کوے دی عمر 500 سال بھی ہوندی ہے آپ فرماتے نے میں انہاں نال پیار کرنا ہے ہر ویلے میرے بنیرے تے بیٹھے رہن اور کسی دن میرے بنیرے او بھی آ کے کان بہ جاوے جنہیں کملی والے دی زیارت کی تھی ہوئے واہ اڈیکاں والے تواڈے رنگ ہی وکھرے نے اور ماں باپ بھی درخت دی اوپر والی ٹہنی تے جا کے بیٹھ جاندا ہے نالے گلیاں والا ویکھدا نالے رو کے کہندا محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں تے ڈب ہنجواں دے وچ چلے آ تو آویں تے تر جا نوجوانوں جب میں تانوں اڈیک ہی سنا دیتی تے ساری تقریر پھر اڈیک تے ہو جانی ہاتھ کھڑے کر کے مینوں بکھاؤ بولو جنوں کملی والے دی اڈیک ہے ہاتھ تھلے نہ کریا جائے نہیں بھائی ہاتھ تھلے نہ کریا جائے میں پتہ کیوں کہہ رہا ہوں 1 بج گئے راتوں رات ڈھل گئی میرا دل کرتا جڑی ٹھنڈی جی ہوا پہ چل دی ہے تو ہاڑی تے میری آواز مدینے لے جائے تے گنبد خضرا نو چم کے بوسا لے کے آکھے اکھی ویکھ کے آئیاں تیرے غلام ادھی راتوں رات ڈھل گئی اجے بھی تیریاں راواں پہ اڈیک دینے ساڑی اڈیک دی ایک بار ہو کے ہاڑے ہاما ساڑیاں مدینے پہنچ جان تو مل کے سارے تھے میرے نال پڑھیے یاد تیری دا میں دیوا
یاد تیری دامدی والیا انہیں آوی جا واللیل زلفاں انج نہیں بھائی ہاتھ جو کہ مدینے پیغام پہنچائے آوی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جاؤ واللیل زلفاں والیا کملی والیا ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں ساڑھے کل عدل عمر ورگا نہیں ساڑھے کل حیاء سمون والی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال ورگا نہیں اڈیق بھی اویس والی نہیں پر جی ایک دیا جائے تیرا جاندہ کچھ نہیں ساڑھا کم بن جاندہ آئی تو مل کے پڑھئے آبی جا واللیل زلفاں انہیں میں نہیں قصہ پڑھنا ہے کملی والے آیا آخری ویلے آ جائی کلمہ پڑھن دا پرم رہ جائے آوی جا واللیل زلفاں والے آؤ اے زلفاں والے انہیں آوی جا واللیل زلفاں والے آؤ آوی آوی ناچر لائی میں جان تیرے تواری تو جان ایمان دلے گا تُدھ بن میں کس کاری آوی جا واللیل زلفاں والے آؤ اے زلفاں والے انہیں آبی جا واللیل زلفاں والے آؤ نوجوانوں ٹینیاں تھے پہل کے آوازاں پہ دیں دائی ایک دنوں تھے کنہ چی آواز آئی کملی والے آگے کملی والے بھائی کملی والے زندہ اچھا بولو سارے بھائی اچھا بولو آمین آمین بسم اللہ زندہ بات زندہ بات ہون نہیں ہون بس پلیز بسم اللہ بیٹا نوجوانوں ایک دن آپ کھجورہ پہ اتار دیتے مالک نیچے کھڑا کھجورہ پہ سڑ دیتے مالک دے چاچے دا پتر آکے کہنے لگا یار او مقام کو بات ہے ایک محمد آئے نے سنے ہیں او رب نال ملان دے تے سورے مدینے والے جا کے کو ہاتھے کو قدم پہ چومد ہے مابا نو انج لگا جو میں زمین تے ڈگ جانا ہے دوڑ کے نیچے آکے تے اس کہنے لگے اپنے مالک دے چاچے دے پتر نو آج جڑی گل کی تھی ذرا پھر کری مالک نے منہ تے تھپڑ ماریا کہنے لگا مالک دیاں گلاں چ بولنا چل کھجوراں اتار او اوپر والی ٹہنی تے بیٹھ کے تے ادھر ویکھن لگ پے جدھر انہیں اشارہ کیتا سی ادھر آئے شام میں جب چھٹی ملی نا کہ ماں باپ دل کرے محبوب دی بارگاہ تے دوڑ کے جاواں پر خیال آیا نہیں پہلے نشانیاں بھی تے پوریاں کرنیاں نا گرامی قدر حضرات سارا کھجوراں دا باغ پھر کے جڑیاں پکیاں کھجوراں سن سرخ رنگ دیاں بڑیاں پیاریاں انہوں کٹھیاں کر کے تے گفٹ پیک بنایا ہی ہوئے گا سونا جا گفٹ پیک بنا کے تے ٹور پہ مقام قباء والے صحابہ بیٹھے جا کے نہ تے ایک صحابی دے کندھے تے ہاتھ رکھ کے کہندے نے او کتھے وے جڑا رب نال ملاندا ہے انہیں اس طرح کر کے میرے نبی وال جدو اشارہ کیتا نا اشارے دے پیچھے جدو نگاہاں لے کے مابا گیا تے نگاہاں جدو مصطفیٰ دے چہرے تے پہیاں تے دل آو گیا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل
بکاولے کنڈل زلف مہید جال جھلے ہن کیڑا اکھ نل اکھ اکھ نل اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا دل تے ہو گیا میں کڑا رنگ دے میں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظر کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن مرا پھونک دیا سب تن من دھن ماں باپ دوڑ کے دل کرے قدم ہی چوملا پر اپنے آپنوں کہنے ایک باری ٹھہر تو صحیح نشانیاں تے پوریاں کر لئے کھجوراں رکھ کے نا سامنے تے کہنے لگے پردیسی آئے ہو تو سنیا بھوک لگی ہوئے گی تے میں بھی صدقہ دینا سی تے کھجوراں صدقے دیاں لے کے آئے تے کھا لو حضور نے کھجوراں والے ویکھیا مابا والے ویکھیا تے حضور نے فرمایا صحابہ کھجوراں تقسیم کرو صحابہ کھجوراں وانڈ رہے ایک ایک صحابی ایک کھجور پکڑی جاوے تے مابا نو خیال ویکھاں بلا صدقہ کھاندا ہے کہ نہیں کھاندا پر او کتے کھاوے سارا جگ تے او دے صدقے تے پالدا ہے ہن مابا کہے میں ویکھا بلا کھاندا کھجور کے نہیں کھاندا نوجوانوں کھجوراں پیاں ونڈیاں جاندیاں مابا ایک باری کھجور ول ویکھدا ہے ایک باری حضور ول ویکھدا ہے کدے کھجور وال تے کدے حضور وال سوریاں کھجوراں بڑیاں گئیاں ایک نہیں میرے نبی کھا دی کہنے لگا لو اے تے گل پکی ہوگی شہر بھی کھجوراں والا ہے پر کھجوراں صدقے دیاں نہیں کھاندا شام تک دید کی تے آگے گھر نبی پاک بھی مقام قبا تو حضرت ابو ایوب انصاری دے گھر آگے ایک دن پھر دل کیتا جا کے مل کے آواں تے پھر کھجوراں اس دن چنگیاں چنگیاں تے سرخ تے پکیاں تے آج کچیاں سکیاں کھجوراں لیاں تے ایویں پکڑ کے تے لے گئے نبی پاک دی بارگاہ جا کے کہنے لگے جی آ ہدیہ تے تحفہ لے کے آیا اس دن چنگیاں پکیاں پر ہیں صدقے دیاں میرے نبی نہیں کھا دی اج ہیں سکیاں پر ہے تحفہ پہلی کھجور میرے نبی کھا دی مابا کہندا لو بھئی گل بن گئی صدقہ نہیں کھاندا ہدیہ کھا لیندے اے شہر بھی کھجوراں والے دو نشانیاں تے پوریاں ہو گیا ہن رہ گئی تیسری ایک دن مابا کھجوراں پہ اتارے تے کسی آکے آکھیا کہ جنت البقیع وچ قبرستان دے نال ہی حضور جنازہ پڑھان آئے نے مابا دوڑ کے گیا ویکھیا تے صحابہ تشریف فرماتے میرے نبی بھی بیٹھے دو چادراں ایک چادر دی میرے نبی بکل ماری ہے تے ایک دا تحمد مبارک پہنے آئے نوجوانوں کدے مابا آگے کدے پیچھے کدے دائیں کدے بائیں بیٹھ جائے سنیا دے کدیاں وچ مورے نبوت اج میں مورے نبوت دی نشانی ویکھ کے جانی ہے نوجوانوں کدے سامنے بیٹھ جائے کدے پیچھے بیٹھ جائے کدے دائیں کدے بائیں بیٹھ جائے آسان کر کے عرض کراں مابا میرے نبی دے دوالے انج پھر جائے جی میں لوگ کعبے دا طواف کر دے جبانو جڑبلے میرے نبی دی نگاہ اٹھی مابا دے چہرے تے پہ گئی سرکار نے اپنی چادر دی پکل کھولی فرمایا مابا آ جا جو ویکھ نہیں میں بکھا انہیں جدو مورے نبوت ویکھی مابا دیاں چیخاں نکل گئیاں مورے نبوت لب رکھے چمی جاندہ نلے روئی جاندہ تے رو کے کہن لگا کملی والیا گلی گلی رل گیا مینوں رب نال کسے نہیں ملایو میرے نبی پھڑ کے سینے لایا او دا متھا چومیا او دا ہاتھ پھڑیا تے رب دے ہتھاں وچ پھڑا ید
یداللہ فوق ایدیہم خدا ہاتھ پڑھ کے رب دے ہتھاں چ پھڑا دیتا انہوں کلمہ پڑھایا تے اسلام تے داخل ہو گیا نوجوانوں ہن تواڈے ذہن چ خیال ہوئے گا اے مابا ہے کون ہے اے اوہی مابا ہے جڑا ایران تے ٹریا سی تے مابا پر جدوں مدینے مصطفیٰ دیاں عشق لے کے وادیاں چ آیا کلمہ پڑھایا تے میرے نبی نے انہوں نام دیتا حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ